ایک صفحے تے ایک جگہ تے تو ہم نہیں ملے گا. مختلف صفحات تے جو بکھری چیز ہے نا میں اس کو یکجا کر کے بیان کر رہے ہیں. یہ وجہ یہ ہے کہ لوگ اکثر پھر وہ کتاب دیکھتے ہیں کہ مولوی جو بات کیتی ہے ایک صفحے تے ایک بات مل جائے تو کہنے گے کہ یہ تھوڑی جی بات ہے باقی انہیں اپنے کو بڑھائی ہے. صفحات تے بکھری ہوئی ہے بات. میری یہ بات سمجھن واسطے تو ہمیں مدینہ تو رسول پوری پڑھنی پڑے گی اور اتنی بڑی بھی نہیں. ہر گھر دے اندر نا وہ کتاب ہونی چاہیے. ہن تے کتاب خریدن دی بھی لوڑ نہیں. تسی موبائل تے لیپ ٹاپ تے کمپیوٹر تے اس کو لوڈ بھی کر سکتے اتنے بھی پڑھ سکتے. تو فرماندے نے کہ میں پہلی دفعہ جدوں مدینہ پاک حاضر ہوا آپ نے زندگی کے اندر 70 حج کیتے ہیں. ہوں تمہیں پتہ ہے حج تے سال بعد ہوتا ہے 70 حج کیتے ہیں عمریاں دا حساب ہی نہیں. فرماتے ہیں کہ میں پہلی دفعہ جدوں گیا تو بہت پہلے کی بات ہے ادوں نہ اتنے عالی شان ہوٹل نہ اتنے راستے اچھے کوئی راستے سن پرانے سفر بھی مشکلات والے سن. اعلیٰ حضرت نے جدوں سفر کیتے تو فرمایا گرمی ہے تپ ہے کلفت سفر کی ہے نا شکر یہ تو دیکھ عظیمت کی درکی ہے. تو خیر جو بات میں عرض کرنا چاہتا ہے آپ فرماتے ہیں میں عمرہ کر کے تو مدینہ پاک پہنچیا. عشاء دی نماز ہو چکی سی. میری پہلی حاضری سی. ایک چھوٹا جہا کمرہ میں ملیا. اس کمرے میں نے سامان رکھیا اور مسجد گیا. جماعت ہو چکی سی. میں نے نماز پڑھی سلام عرض کیتا شیخین نو بھی سرکار نو بھی پھر اپنے کمرے دی طرف چل پیا. چھوٹا جہا بازار سی میں اس کو گزر گیا سا. تو فرماتے ہیں میں نے ایک دکان تے زندگی کی پہلی دفعہ ٹیپ ریکارڈر دیکھا. اس تو پہلے میں نے پتہ ہی نہیں سی کہ کوئی ایسا آلہ ہے کہ جن کے اتنے آوازاں ریکارڈ ہو جاتی ہیں. پہلی دفعہ میں نے ٹیپ ریکارڈر دیکھا. میں بڑا خوش ہویا کہ ایسی چیز ہے کہ جن کی آواز ریکارڈ بھی ہو جاتی اور جدوں دل چاہے سن لو. میں نے فوراً ٹیپ ریکارڈر خرید لیا. 2-3 کیسٹاں خریدیاں سیل خریدے. نیتاں کیتیاں 3. پہلی نیت ایک کر کے خریدیا کہ مسجد نبوی دا مؤذن آزان دے گا تو میں وہ ریکارڈ کراں گا. اپنے وطن جدوں جاواں گا لوگ مینوں مبارک دین آن گے نا تے کھجوراں تے زمزم دے نال انہاں نوں حضور دی مسجد دے مؤذن دی آزان بھی سناواں. وہ اپنے گھر بیٹھ کے تو مدینے دی آزان دے مزے لے. دوسری نیت یہ کی تھی کہ مسجد نبوی بچے قرآن پڑھن گے تو میں انہاں دی آواز بھی ریکارڈ کراں گا اور اپنے مدرسہ دے بچیاں نو سنا کے کہاں گا یہ قرآن دا سبق پڑھو جی میں مدینے دے بچے پڑھتے ہیں. تیسری نیت یہ کی تھی کہ مسجد نبوی وچ اڑن والے کبوتر یا پھرن والی بلی یا مدینہ پاک دا کوئی بھی جانور بولے آ تو میں وہی آواز ریکارڈ کراں گا. تے جدوں اپنے وطن وچ مدینے دی یاد نے تنگ کیتا نہ تے کدی آزان سن کے کدی بچیاں دی آواز سن کے تے کدی کبوتراں دی گٹگو سن کے میں اپنے دل نو تسلی دیا گا. فرماتے نے میں چلا گیا اپنے کمرے ٹیپ رکھ دیتی. تکیا سا میں سو گیا. یہ دور سی کہ جدوں بوتلاں وچ دودھ نہیں سی ملدا دکاناں تو دودھی دودھ ویچن آندے سن روز مدینہ پاک. تو فرماندے نے تہجد دا وقت سی میں سو رہا سا تو گلی وچ دودھ بیچن والا دودھی آیا. گاگر انہیں سر تے رکھی یہ آواز پیا دیتا ہے. وہی آواز ہوکا بلند ہویا میری آنکھ کھل گئی. کہندے نے میں وہدا ہوکا سن کے رون لگ پیا واہ مدینے دیا دودھیا تیرے دودھ بیچن تو صدقے. مولانا لکھتے نے انہیں دودھ دی گاگر سر تے رکھیے مدینے دی گلیاں تے پھر کے کہہ رہے یا اہل المدینہ اشرب الحلیب صلو علی الحبیب. اے مدینہ پاک دے رہن والو پیو دودھ اور پڑھو درود. اشرب الحلیب پیو دودھ صلو علی الحبیب پڑھو درود. آپ فرماندے نے میں ٹیپ لے کے سب تو پہلے نا ادھی آواز ریکارڈ کی تھی. پھر میں باہر نکلیا
میں اندے کو پوچھیا اگر تو محسوس نہ کر تو خالی دودھ بیچ کے صدا میں نہ لاؤں ہزاراں شاگرداں دا استاد ہزاراں عیسائیاں میں اسلام دی دولت دین والا منظور احمد شاہ فرماندے نے تہجد دا ویلا ہے اور میں دونوں ہاتھ اپنے کناں تے رکھے نے اور مدینے دی گلیاں پھر پھر کے کہہ رہے ہیں یا اہل المدینہ اشرب الحلیب صلو علی الحبیب میں یار دیاں گلیاں وچ ہو کے پیا دینا ہے او درود پڑھ لو او درود پڑھ لو او درود پڑھو میرے آقا دے شہر دے رہن والو کہندے نے کہ جدوں دودھ ختم ہو گیا تو دودھی میرے کو پوچھدا ہے کتنے دن رہنے عربی بات ہو رہی سی میں کیا اتنے دن کہتا ہے روز آما تو ہوکا لائے گا میں کیا ضرور لاؤں تو پہلے آ کے مینو اٹھا لیں پھر ہر گلی میں میں ہوکا لاؤں گا فرماندے نے پھر میں نے مسجد نبی دی آزان بھی ریکارڈ کی تھی بچیاں دا قرآن پڑھنا بھی ریکارڈ کیتا ہوں وہ اصل بات جو میں دسنا چاہتا سا ادھر توجہ کرنا فرماندے نے عصر دی نماز پڑھ کے تو میں مسجد تو باہر نکلیا وہ تو مسجد بھی چھوٹی سی گراؤنڈ میں سامنے مسجد تو باہر بچے کھیل رہے سن عرب دے بچے ان شور پہ کر دے ظاہر بچے کھیلیں گے تو شور پہ کریں گے میرے استاد محترم کول نا کدی کدی بندے آندے سن علامہ پیر سید ذاکر حسین شاہ صاحب رحمت اللہ علیہ تو کہتے سن حضرت جی یہ بچہ نہ تنگ کرتا ہے ضد کرتا ہے کوئی دم کرو تو فرماندے سن یار میری گل سن کہ ضد نہ کرے تو بچہ کون آکے ایک گل یاد رکھو کہ بچے وچوں ضد نکل جائے تو بچپن کا حسن ہی ختم ہو جائے بچے جو ضد نکل جائے نا تو بچپن کا حسن ہی ختم ہو جاتا ہے بندے نا پھر اپنے بچیاں سامنے نہ بہ کے بڑے دستے ہوندے نے وہ ساری طرح بنو اسی بھی بچپن ساتھ گزارے ہیں ذرا دادی دادے کو بہ کے پوچھ پائنے کہ یہ گزارے ہیں تیرے نالوں 6 گنا زیادہ خراب سن ضدی بھی سن گلاس بھی توڑتے سن تو بچیاں تے اتنیاں پابندیاں نہ لاؤ بچیاں نو بچپن دا لطف لین دیو بچیاں نو تھوڑی ضد کرن دیو تو خیر جو بات عرض کرنا چاہتے ہیں ساڈے ہاں نا محفل شروع ہوتی ہے تو پہلے بچے آ کے باندھے ہیں اسی طرح انہوں نے شوق ہوتا ہے ہوں آخر تے ایک بندے نو شوق آیا کہ دعا قریب ہے تے ہوں میں جاواں وہ پھر آیا تے صفا چیردا آیا ایک بچے نو اٹھا کے کیا تو ادھر چلا جا بھائی بچہ ضرور ہے مگر عزت نفس ہوتی بھی ہے تو جس نو اٹھا کے پرا کرے گا نا تینوں نہیں پتا باہر دوجے بچیاں انہوں کی آخر میں نے بندہ کہنے لگا مولوی جی بچے شور کرتے ہیں کہ چپ کر کے بہنا صحابہ کی سنت لیتے میں کہنا کھیڑنا حسنین کی بھی تو سنت ہے تسی اپنے بکر و عمر کی سنت پوری کر لو انہوں نے حسنین کی بھی تو پوری کرن دی کیونکہ زمانہ چینج ہو گیا ہے کفر بار نہ کڑکیاں لگا کے بیٹھا ہے یہ بچہ مسجد تو نکلے تھی اسی اپنے جال میں پھنسائیے اگر تھوڑا جہا شور کر بھی لوے تو برداشت کرو بچے نو مسجد میں پیار دیو اتنا پیار دیو کہ بچہ گھر جا کے ماں دا متھا چوم کے آکھے تیری چولی چونو سکون نہیں لبدا جو رب دے گھر دی صفاں تے سکون لبیا اپنے بچیاں دی دل آزاری نہ کرو مسجد وچ اور پھر سب تو بڑا جو مسئلہ ہے اہل علم تشریف فرمانے اسی جتنا مرضی پڑھ لئیے نا شیخ القرآن بھی بن جائیے لیکن ساڑھے نمازی وقت بھی مفتی نہیں مفتی اسی نہیں ہوندے کہ ساڑھے نمازی مفتی ہوندے پاویں انہاں نا کلمہ بھی سیدھا نہیں ہوندا پر مفتی بات بھی یہی نہیں فتوی نہیں دینا ہوندا عجیب جہا مزاج ہوندا ہے ساڑھے گراں دے علامہ صاحب سن میں تے کیونکہ شہر دے اندر زندگی گزاری تو ایک دفعہ نا کسی وجہ تو نماز پہ حاضر نہ ہو سکے ظاہر انسان معاملات میں کوئی پریشانی سی تو اس دن ایک وہ بندہ مسجد آیا جڑا کبھی پہلے آئی نہیں سی نماز تو باہر نکلے علامہ صاحب نو دیر ہو گئی آ رہے سن تے بندیاں سامنے کہندا مولوی جی تسی مسجد حاضر کیوں نہ سو وہ پہلے کبھی آئے ہی نہیں تے اج وہ آ گیا تے اج مولوی صاحب تے رو پیا پاندا سی اودا نام سی رحم الدین تو مولوی صاحب نے کہا جناب رحم الدین صاحب غلطی ہو گئی ہے آئندہ میں حاضر ہو سکتا
تو مہربانی کریو تسی بھی حاضر ہوئے. انہاں آکھیا کہ بالکل حاضر ہو سا. مولوی صاحب نے ایک ہفتہ یہ عمل جاری رکھیا. فجر دی آزان دے کے سپیکر تے اعلان کرن رحم دین صاحب جتھے بھی ہو میں مسجد آ گیا تسی بھی آ جاؤ. زور دی آزان دے کے کہن رحم دین صاحب میں مسجد آ گیا تسی بھی آ جاؤ. ایک ہفتہ یہ کیتا نا تے وہ جناب ایک کپڑیاں دا سوٹ تے نال مٹھائی دا ڈبا بھی لے کے تے کچھ پیسے بھی دے کے کہندا مولوی جی بھاویں نہ آیا کرو پر اعلان نہ کیتا کرو. یہ ساڈے تو بڑے مفتی ہوندے نے. عجیب اگر عالم نو پگڑی پہننا یاد نہیں رہی تے پھر فتویٰ دیں گے پگڑی نال نماز پڑھنا سنت ہے. وہ بھائی سیاہ سدہ دی حدیثاں نے حضور ٹوپی پا کے بھی پڑھائی ہے. سیاہ سدہ دی حدیثاں نے حضور ٹوپی پا کے بھی پڑھائی ہے نماز. لیکن عجیب یہ مزاج ہوتا ہے. تو 7-8 سال دی عمر دا بچہ صف وچ کھڑا ہے نا, 9 سال دی 10 سال دی عمر تک بچہ بھی صف وچ کھڑا ہے. ایک بندہ آئے گا وہ سمجھے گا میں ہوں مفتی مکہ سان تے ہن ریٹائر ہو کے آئے. وہ بچے نو پکڑے گا صف تو نکالے گا. سوال یہ ہے کہ 7 سال دے بچے نو شریعت کہہ رہی ہے نماز پڑھے تو صف وچ باہر پیا کردا ہے, تو شریعت دی بغاوت پیا کردا ہے. اگر وہ نماز آندی ہے اور 7 سال تو زیادہ عمر ہے تے صف وچ جتھے مرضی کھڑا ہوے ہو سکتا ہے, کیونکہ شریعت انہوں نماز کا کہہ رہی ہے کہ نماز پڑھے. یہ تے حکم اس واسطے ہے کہ انہوں سائڈ تے کر دیو یا پیچھے کر دیو کہ جے تے اجی عمر بھی 7 سال نہیں ہوئی اور نماز بھی انہوں صحیح نہیں آندی. تو خیر میں عرض کر رہے ہیں کہ بچیاں نوں ساڈے ہاں اگر کوئی غریب پہلی والی مسجد واڑے آوے نا, انہوں اللہ نے ہدایت دیتی وہ مسجد آ گیا ہے, تو نمازی اتنا گور کے انہوں ویکھدے نے, وہ پھر کہندا ہے بھائی اللہ ایک باری میں نکلنا پھر نہ آیا. بھائی جو پہلی دفعہ مسجد آوے نا, میں اپنی اکھاں نال منظر ایک دفعہ دیکھے نا, میں دیہات بیان واسطے گیا. نماز تو فوراً بعد میرا بیان سی, جماعت ہونے والی سی, اقامت ہو رہی سی, تو ایک بزرگ بیٹھے سن. تو اچانک میں دیکھیا کہ بزرگ کھڑے ہو گئے اور پیچھے نہ ایک بندہ کلین شیو مسجد آیا. تو کہتے نے بیٹا ادھر آیا. انہوں پہلی صف وچ اپنی جگہ تے جگہ دے کے خود پیچھے ہو گئے. تو بعد وچ میں کیا بابا جی تسی پیچھے کیوں ہو گئے؟ تو کہنے لگے پتر ایک پہلی باری مسجد آیا سی, تو آج انہوں نے میں مسجد وچ عزت دے دیتی ہے. آج انہوں میں مسجد میں عزت دے دیتی ہے. ساڈے ہاں نا بعض بندے ٹھیک ہے داڑھی رکھنا سنت ضرور ہے, ثواب بھی ہے, رکھنی چاہیے تھی, پر کسی دی اگر داڑھی انہیں نہیں رکھی ہوئی تو مسجد دی پہلی صف میں کھلوتا ہے. تو کئی بندے ضد لا دیتے ہیں پہلی صف صرف داڑھیاں والیاں نہیں ہونی چاہیے. تھوڑی جی زمانے دے نال نا تمہیں تھوڑی جی آسانی پیدا کرنی پوے گی. ایک دفعہ نا کیونکہ اسی بندے نو شروع تو ہی جدوں تبلیغ کا کرتے ہیں نا تو ساڈا پہلا فتوی یہ ہوتا ہے کہ انگوٹھے نہیں چومے گا تو سنی ہو ہی نہیں سکتا. انہوں پہلے دین تے سمجھن دیو, انہوں پہلے نمازی تے بنن دیو, وہ دے دل وچ پہلے مصطفیٰ دی محبت تے آن دیو. جدوں عشق محمد اندر آ جائے گا تو نہ بھی چومے تے آپ پہ چومے گا, یار دا نام ویسے ہی چومن تے دل پیا کرتا. تو فرماتے ہیں کہ وہ بچے شور کر رہے سن. میں نے مدینے دے بچیاں دا شور بھی بڑا پسند آیا. میں راتی ٹیپ لئی سی, میں بہ گیا ریکارڈنگ آن کر لئی. ہن بچے دیکھ رہے ہیں کہ میں ریکارڈ پیا کردا, نالے وہ کھیڈن تے نالے مینوں دیکھ کے نہ ایک دوجے نال میرے بارے مذاق دیاں باتاں کرن. میرا مذاق پہ ہونا, ہن عربی میں سمجھ رہا سی پر مینوں لطف ہی بڑا آ رہا سی. میرا مذاق مدینے دے بچے پہ ہونا. آپ فرماتے ہیں بچے جدوں کھیل بیٹھے تو جان تو پہلے میرے قریب آ گئے اور کہتے ہیں چچا تسی کتھوں آئے ہو؟ میں دسیا کہ ہندوستان دا ایک شہر ہے سائیوال, میں اتھوں آیا. نیا ادو پاکستان بنیا سی تو زیادہ ہندوستانی سمجھیا جاندہ سی. تو میں کیا کہ سائیوال ہے, پاکستان میرے ملک کا نیا نام ہے. کہنے لگے کہ چچا تیرا ملک کیسا ہے؟ فرماتے نے میرے دل میں خیال آیا میں اپنے ملک دی ایک ایسی خوبصورت تصویر انہاں سامنے رکھا.
इन्हां दा दिल करे मेरा मुल्क वेखण ते फिर अल्लाह करम करे तो मैं भी कुछ दिन मदीने के पिरौने अपने घर रख लवां, अपने घर मदीने के मेहमान रख लवां। फरमाते ने फिर मैं ना आबशारां दे खेतां दा हुसन, बागां दा हुसन, कश्मीर दियां वादियां, मरी दे पहाड़, चश्मियां दी रवानी, मैं ऐसा नक्शा बयान किया कि बच्चियां दी अखां में चमक पैदा हुई। मैं कहा बच्चों क्या मेरा मुल्क देखना चाहोगे? जाओ अपने माँ बाप को तैयार करो, मैं मेजबान बनने वास्ते तैयार हाँ। मेरे मुल्क के लोग ना इतना प्यार मदीने नाल करते हैं कि सानू मदीने की गली का कुत्ता भी प्यारा लगता है। जो मदीने के इंसान उन्होंने घरों में जाणगे ना तो फिर अपनी अखां तुहाडे पैरों थले बिछाणगे, खिदमत बड़ी होगी। तो कभी तुहानू मेरा मुल्क पसंद आया तो मैं अपना मकान लिख के तुहाडे नाम कर देगा। अच्छे कपड़े मिलेंगे, अच्छा खाना मिलेगा, अच्छी रिहाइश मिलेगी, गली गली सैर करोगे, मुल्क देखोगे मेरा। मौलाना फरमाते ने बच्चे मेरे गल सुनते रहे। जब मैं बात खत्म की थी, छितरो और गिरदो निभा वालों बड़ी तवज्जो नाल मेरे लफ्ज़ां ते गौर करना। मैं जब बात खत्म की थी तो एक बच्चा कहता है चाचा कि तू मुल्क में बड़िया चीज़ां दसियां ने, ये दस तेरे मुल्क जाइए तो उत्थे ए रोज़ा भी मिलेगा? मौलाना फरमाते ने उहदे लफ्ज़ ऐसे सन कि मेरे जिस्म ते ना कप कपी तारी हो गई, अखां विच आंसू। बच्चे गल की कर देती है। मैं अगे कुछ जवाब ही देना चाहता सा कि छोटा जिहा बच्चा उन्हें मेरी कमीज खींची, हज़रत दा कद लंबा सी जरा, कमीज खींची और मैनू अरबी च कहता है चाचा तेरे मुल्क जन्नतुल बकी है जिहदे विच फातिमा दी कबर भी होवे। मौलाना कहते ने मैं किया बच्चों मेरे मुल्क विच सब कुछ है पर रोज़ा कोई नहीं, फातिमा दी कबर कोई नहीं। ए रोज़ा उत्थे होंदा ते मैं लैण की आना सी। मैं रो रो के फरियादां कीतियां, इल्तिजामां करके कहंदा रहा बड़ा चाहे ज़ियारत दा, बड़ी असरत वेखण दी, किते वेखण तो पहले मर न जावा या रसूल अल्लाह। मैं रो रो के इंतजामा कीतियां ते तां मैं मदीने पहुंचिया। कहते ने इतने जुमले खत्म किए ते बच्चे मुंह परा करके टुर गए। मैंने कहा बच्चों आओ मेरे मुल्क दियां दो चार गल्लां होर बड़ियां सोहणियां ने सुन लवो। एक बच्चा मेरे वाल वेख के कहता है जा चाचा जिस मुल्क में यार दा रोज़ा नहीं होती गल सुन के की करनी। आप फरमाते ने मैं उस दिन किया सी बा हुजूर नाल ही प्यार करना जिवें मदीने दे बच्चे प्यार। तीसरी चीज है ताल्लुक बिल कुरान। आज साडा इतना ताल्लुक कमजोर हो चुका है। मैं एक दावत फिक्र देने वास्ते अक्सर एक बात करना है कि मैं तुहाडे कोलों एक सवाल करता है, हाथ खड़े नहीं कराने, लेकिन सिर्फ फॉर अवेयरनेस देनी है, एक पैगाम देना है कि हर बंदा तुहाडे तो सोचे कि मैंने आखिरी मरतबा फेसबुक कदों खोली। मेरा ख्याल है मस्जिद भी फेसबुक खोली हुई है, लाइव चल रही। दूसरा सवाल यह है कि आखिरी मरतबा व्हाट्सएप कदों यूज किया। इस महफिल ने इश्तिहारात भी व्हाट्सएप से ज्यादा भेजे होंगे। इस महफिल में कई दोस्तों ने व्हाट्सएप तस्वीर लैके व्हाट्सएप से भेजी होगी। तीसरा सवाल यह है कि यूट्यूब आखिरी मरतबा कदों खोलिया। हुण ते हर दूसरा बंदा चैनल बना के बैठे। हुण ते 50 बंदे तुहानू मैसेज करके कहते हैं साडा चैनल लाइक कर दियो, उन्होंने फॉलो कर दियो। भाई मैं दावत फिक्र देना है कि फेसबुक का सवाल होवे तो जवाब अज खोली, यूट्यूब का सवाल होवे तो जवाब अज खोली, व्हाट्सएप का सवाल होवे तो जवाब अज खोली, ट्विटर है